پر آؤ اج میں دسا تو انہوں کہ اللہ نے تے نبی نے تے محبوب پاک نے باپ نو کیسی عظمت عطا کی دیا نے گرامی قدر حضرات قرآن مجید دی آیت مبارکہ دا جز پڑھیا رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا عبادت میری کرے آجے اور میری عبادت دے بعد جڑا اہم کم کرنا ہے اپنی ماں تے باپ تے احسان کرو انہاں نے آج اپنے والد گرامی دے اسال ثواب ری اس محفل دا انعقاد کیتا تو کیا انہوں نے اپنے والد تے احسان کیتا ہے ہرگز نہیں تسی یا میں اپنی ماں دے قدم دبا کے کدے آکھیا کہ امی جی آج جڑے قدم دبائے میں تو ہاڈے تے احسان کر رہا ہرگز نہیں پر اگر اولاد دا ماں باپ تے کوئی احسان ہوندا ہے تو یہ ممکن ہی نہیں پھر رب قرآن چ کیوں بار بار فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو کیڑا احسان جے دا تقاضا رب ساڈے کول کر رہے ہیں قرآن مجید اندر اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دے اندر کہہ دے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یاو دے باپ دے نے تے یاو دی ماں دے نے اللہ فرماندا انہاں دے احسانہ دا بدلہ دے تے احسان نہ سمجھی کیونکہ اجے تے تو انہاں دے احسانہ دے بدلے بھی ادا نہیں کر سکیا پہلے انہاں دے احسانہ دے بدلے دے پھر تیرا احسان ہوئے گا اسی ساری زندگی خدمت کریے تے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا باپ دے ایک پسینے دا خطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا تو انہاں تے احسان کون کرے آئیے سنیے قرآن اللہ قرآن مجید اندر ماں تے باپ دے بارے بار بار کیڑا تقاضا فرما رہے ہیں ایک باری انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ سنے سٹیج والے جڑا اچھا جو سبحان اللہ فرمائے او دا عمرے دا ٹکٹ نکلے تے رمضان شریف اپنی امی نال مدینہ گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے اپنے ابو نال حاج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کھی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہن کام تے رکھے ہن پتہ لگے میں لاہور آیا ماشاءاللہ پھر اچھا بولے دے سبحان اللہ آج گلا خراب ہو جے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی کملی والے دا ملاپ سی میں سبحان اللہ کہندا رہیا اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ قرآن مجیدیاں جتنیاں آیات پڑھیاں ان ساریاں آیتاں چا رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو تو ہاڈے لاہور دے اندر کسے کول ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا یا بیریا ٹاؤن ایچ پلاٹ ہوئے 10 مرلے دا تے محلے دے لوگ کہندے نے بندہ کروڑا پتی ہے یہ بڑا امیر ہے یہ کول ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب جدے کول زمین دے اتے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوتا ہے تیری تے میری ماں کے نہیں امیر ہے جدے قدمہ دے سالے ساری جنت ساری جنت ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے برکت غور کیتا ہے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دھوے اور یار ساڑھے ابو دی جتی پالش کرے قدم دباوے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے میں نے سچی دسیو لاہور دے نوجوانوں ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کچھ آنو
ماں دی تے بڑی عظمت ہے، بڑی شان ہے، پر جدیاں ماں بھی نوکریاں کرے اور تھوڑا ہور پیچھے لے چلا الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے ویکھو رب نے قرآن وچ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن وچ رب نے ماں دی کدے قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی واری تے رب نے قرآن چ فرمایا وا والد فرمایا مینوں قسم ہے باپ دی یا اللہ تو تے لم یلد ولم یولد دی شان والا ہے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسماں کدیاں چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری اے رب بھی حیا کردا اس ابو دا حیا کری اے رب بھی حیا کردا میری ملت نوجوانوں تے باپ دی تے ماں دی قدر پوچھنی اج کوئی اس نوجوان کو پوچھے جدے والد نو بچھڑے 26 سال گزر گئے کوئی منوں پوچھے جنہاں نو 24-25 سال گزر گئے باپ دے بچھڑیاں کوئی پوچھے میرے نبی کولوں باپ دا بچھوڑا کی ہوندا ہے آر بیکڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرے تے اے ماں پہ مکی دے دیر مرن بیڑا بیلا اے باپ مرے بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ کہ میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ قبلی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دے نبی کریم کعبے والوے کے روندے رہے ادھر شام دا ویلاؤ چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکروں نے کھانا رکھا دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے کہنے لگی محمد نو روندیاں بیکھی ہے اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جہل دے سرے کماؤن ماری اونا پھر پاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نہ پھڑ کے سینے لایا کہنے لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدا میرے نبی نے چاچے دے بادو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندہ دی نکرہ چکلیاں بیٹھے نہ روندا آج کدے باپ زندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ تے باغاں دے وچے اے بھائی ہریل توتا پھر ڈالی بھائی جنہ باغاں دے مر جاؤن مالی اے جنہ باغاں دے اے جنہ باغاں دے اے مر جاؤن مالی پھر رب اونا داوالی بھائی جنہ باغاں دے اے مر جاؤن مالی پھر رب اونا داوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاج تار ختم نبوت
حاجیاں دے قافلے جا رہے نا حاجیاں دے قافلے رب سارے دے نصیباں چ کرے اے حج تو بعد نا لاہور ایئرپورٹ تے جائیو تو جدو حاجیاں دا قافلہ آوے نا کسے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب اے لکھاں روپیہ لگا کے حج کر کے آئیو تھے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں بھی لگائیاں شیطان نو کینکریاں مار دے کئی آپ ہی مر گئے پچھلے سال میں الحمدللہ حج کرن گیا تے میں اتھے مکے دی گلیاں چ حاجیاں دی لاشاں گلیاں چ بکھریاں بکھریاں کچھ پیاس نہ مر گئے کچھ گرمی نہ فوت ہو گئے اتنا مشکل حج کر کے آئیو آن لگے سعودی عرب والے تو انہوں جڑا گرنٹی کارڈ دیتا ہے نا جڑا سیٹیفکیٹ تے سند دیتی ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو وہ توڑا حج قبول ہو گئے وہ ذرا سند تے وکھاؤ وہ سیٹیفکیٹ وہ گرنٹی کارڈ وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں کوئی گرنٹی کارڈ نہیں کوئی سیٹیفکیٹ نہیں حج کر رہے ہیں ہورے قبول کے نہیں رب نو پتہ ہے گرنٹی کوئی نہیں ادھا مطلب کعبے حج کر رہا میں گرنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گرنٹی لے لے فرمایا کعبے حج کر کے ہمیں ہورے قبول نہ ہوئے پر سوارے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب بتا کرے میری تقریر کا جو سبحان اللہ انہیں کہنا جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے او بولے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہن جڑا ایس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما میری ملت دے نوجوانوں کسے نے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 والی ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 والی ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب پاروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 والی ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھٹ ہے روز ابو نو 100 والی ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر میں نے انہوں نے آکھیا کہ آسی صاحب او حدیث پاک ضرور سنایو سناواں جا سبحان اللہ کونین دے والی بھی بارگاہ چک نوجوان آیا تے آکے عرض کردہ اے عدل تے انصاف والے نبی میں تو ہاڑی بارگاہ چک مقدمہ لے کے آیا میرا فیصلہ کرو رسول کریم نے فرمایا بیٹا تو سکی مقدمہ کی دی شکایت ہے عرض کرتا ہے اے رسول داور اے حبیب کردگار میں تو آڈی بارگاہ چا اپنے ابو دی شکایت کرنا آیا ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنی کہ لگا یا رسول اللہ میں تو آڈی بارگاہ چا اپنے باپ دی شکایت کرنا آیا لاہور دے نوجوانوں میرے نبی نے انج کر کے ویکھیا میں تے انہوں باپ دیاں شانہ سنانا آیا سا میری عدالت ہے کہ باپ دی شکایت کرنا آگے ان اللہ یامر بالعدل والاحسان میرے نبی عدل بھی کر دیتے احسان دا رب حکم بھی دے دے پھر بھی میرے نبی فرمایا بیٹا شکایت دسو عرض کرتا یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میں جدو کمائی کر کے اونا تے میرے ابو جی میرے کمائی جو میری تنخواہ بھی چنا تھوڑا جا حصہ رکھ لیندے تے میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے میں اولاد پالا کہ ماں پہ پالا میرے ابو نے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگے کرے میں نہیں دینے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نے کون جانتا ہے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے عرض کی یا رسول اللہ انہاں دے ابو دا گاؤں مدینے تو بڑی دور ہے انہاں دے ابو نے میں جاننا پڑے وڈیرے جے بابا جی نے فرمایا جاؤ جا کے بابا جی نے کہو کہ تانوں مدینے کملی والے پہ بلاندے نے او صحابی رسول گئے گاؤں دے اندر جا کے دروازہ کھڑکایا ایک وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا باہر آیا کمر چکی ہے ہاتھ کم دے نے پسینہ پہ وگ دے دروازہ کھل کے کہنے لگا جی تسی کون ہو تے کدھر آئے ہو اکھے بابا جی میں مدینے تو آیا تے تانوں کملی والے مدینے پہ بلاندے نے تسی میرے جملے تے غور نہیں کیتا تانوں کملی والے مدینے پہ بلاندے نے اے بابر ہرونی صاحب اے بھائی سانی اے سارے جڑے روزانہ محفل جاندے نے عباس صاحب انہاں ویکھا ہوے گا منظر جدوں کسے دا عمرے دا ٹکٹ نکلدا نا تے او زارو کی تار روندا اے
حج دیاں درخواستاں منظور ہوئیاں تے جدی حج دی درخواست منظور ہوئی انہیں پورے رشتہ دار کٹھے کر کے دیگ پکا کے تقسیم کی تھی تے رو رو کے آکھیا لوگوں میں نو کملی والے بلائے میں نو کملی والے بلائے اور جنہوں 15 صدیاں بعد عمرے دا ٹکٹ نکلے تے حج دی درخواست منظور ہوئے انہوں تے کملی والے بلایا تو انہوں انہیں چاہ چڑھ دینے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چالتے انہوں کملی والے مدینے پہ بلا دے انہوں کنے کو چاہ چڑھے ہونگے بابا نالے روے نالے لاٹھی ٹیکے سیال کوٹ تے لاہور دی پنجابی زبان چکما پوندے پیری مدینے والی ٹور پیا تے نالے ٹورے آوے تے نالے گلیاں چاکھے لوگو جنہوں خدا عرصہ تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا منوں مدینے دے والی بلایا جے بابا ٹوریا ٹوریا ہن مدینے والا رہا ہن کیدا دل کر دے میں مدینے ٹو جا ایک باری ہاتھ چکو سارے بھائی آؤ حضور دی بارگاہ ایتھے ہی ہاتھ رکھے نا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو اج میں نے آکھیا شعر بھی پڑھنا ہے یا کملی والا آ جائے تے یا سانو بلا لوے ہن سارے مل کے میرے نال پڑھیے تیرے روزے تے مدینے بچی رہن والیا تیرے روزے تے آماں میں مدینے بچی رہن والیا تیرے روزے تے آماں میں مدینے بچی رہن والیا جالی سینے نلاما میں مدینے دی جیرین والے آؤ بابا ٹریا مدینے دی گلی دے اندر آیا آؤ کے مدینے دی گلیاں دیا دیواراں چمدائے مدینے دی مٹی چم کے سینے نال مالدائے نالے کہندہ تینو چم چمے کھان نال لاواں مٹیے مدینے دیے لکھ بار صدقے میں جاواں مٹیے مدینے دیے آکے مسجد نبی دی چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکم یا رسول اللہ میرے آقا نے سلام دا جواب دیتا دے بابے نو قریب بلایا بابا کہنے لگا کملی والے انہیں راما تو صدقے جو تو تیرا پیغام گیا غلام حاضر ہے سنیا حکم ہو گئی یا رسول اللہ ہن توجہ نظرہ نوجوانوں اج میری تقریر نوجوانہ دے نام ہے اس سوال جڑا اج دے نوجوان کر دینا 15 صدیاں پہلے میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا نبی کریم بابے نے فرمایا بابا جی یہ نوجوان کون ہے بابے دی نگاہ پتر دے چہرے تے پئی تے او دے چہرے تے عجیب جی خوشی تے مسکراہٹ آ گئی تے ویکھ کے کہنے لگا کملی والیا یہ میری جان ہے باپ کہندا کملی والے میری جان ہے میرے نبی نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد دی بارگاہ چ لجا دیتی بابا تے بھائی مار کے رو پیا اجے میرے نبی تے بابے تے درمیان مکالمہ ہو رہا تے جبریل امین آ گئے آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا مقدمہ بعد وچ سنیو تے فیصلہ بعد وچ کریو اللہ فرماتا ہے بابے نو جدوں تہاڈا پیغام ملیا نا تے بابا مدینے ول ٹرے مدینے تو لے کے تہاڈی بارگاہ تک آوندے ہاں اس بابے نے کوئی عربی دے شعر کوئی مرثیہ اپنے پتر دے ٹکڑیاں چ پڑھیا ہے اس بابے کو پہلے وہ شعر سنا میرے آقا نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے ٹکڑے سنائے نے جو کوئی دل چ شعر پڑھے نے او تے سنا ہاتھ جوڑ کے کہندا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سنیا شعر تے اجے میرے کناں نے بھی نہیں سنے کہ انہاں دی بھی خبر ہو گئی فرمایا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار بھی سنا دے میرے کریم نے فرمایا دس بابا وہ شعر سنا ہن میں تقریر ختم کرنی اسے گل تے بابے نے جڑے عربی دے شعر پڑھے انہاں دا مفہوم سنو تے اپنے اپنے گنے پانا چ چھاتی پاؤ بابا عرض کردا کملی والی جدوں میں جوان آیا
میری شادی ہو گئی میں رب دی بارگاہ چردہ کرتا رہا ہوں یا اللہ میں ایک پتر دے دے ایک بڑے پہ دا سارا دے دے یا اللہ ایک بارش دے دے ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کرتا رہا ہوں یا اللہ میں پتر دے دے یا اللہ میں پتر دے دے اس ایک پترا دی بھائی ڈاڈی ہوں دی آکھن لوگ سیانے اے میں بار نبیاں بھی منگے اے کر کریں عذر بہانے کردہ کھملی والے ادھی رات میں لیٹ کے دعاواں کرتا رہا اللہ نے میں نے سونا جا پتر عطا کر دیتا سونے آئے دنیا پہ آیا آدھے میری جان بن گیا کھملی والے ساری ساری رات ایدے سرانے بے کے گزارتا رہا اے روندا سی میں روندا سا اے حسدہ سی میں حسدہ سا اپنے لبا چلک میں نکال کے دے موچ ڈال دا رہا کھملی والی آؤ اے جو جوانوں دا گیا میری صدرہ جوانوں دیا گیا اے مکہ تے مدینے دیا پہاڑیاں گوانے انہوں کندیاں تے جو کہ سارا رات سارا دن سیران کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ اپنے لبا دے لکمے نکال کھید مونچ ڈال دا رہے آؤ بابا نالے روئی جاوے نالے عرضہ کردہ کملی والے آؤ پھر ویلا بھی آ گیا کہ دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کھالے ہو گئے میرے بال چٹے ہو گئے ایدے تے جوانی دی بہارے آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج پترے نے جو گئے ہو گیا میرے نبی نے میری شکایتاں کر دائے عرض کردہ کملی والے آؤ دسو میرے پتر نے کی شکایت کھیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ ہے میرے گنوں سمجھا دے میرے کلوں پیسے نام گیا کرے میں اپنے بچوں نو پالوں کے اپنے باپ نو پالاں بابے دیاں چیخاں نکل گئی عرض کردہ کھملی والے آؤ اے میریاں کمائیاں کھاؤ کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کھملی والے آؤ ساری زندگی کماندہ رہے آؤ میں سنیا مدینے والے نبی اکھیا ہے جدوں بیٹیاں تے بہنا بوبے آجن خالی نہ بھیجے آجیں کملی والے ساری زندگی وڑدا رہے آؤ ہن بیٹیاں ملن آؤندیاں نے ہن بہناں دیاں پھپھیاں ملن آؤندیاں نے کملی والے انہاں نوں خالی کیویں بھیج دیواں کمان جوگا نہیں رہیا ہاتھ کم دے نے جدوں بیٹیاں تے بہناں گھروں ٹردیاں نے اے دیکھو پیسے لے کے دھیاں نو دے دینا اپنی بہناں نو دے دینا کملی والی آؤ جے تسی کہندے ہو اج تو بہت میں دیکھو کچھ نہیں لواں گا انہاں کہہ کہ بابا روندہ ہی تر پہ آؤ تیرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے میرے آقا نے فرمایا بابا ٹھہر جاؤ محمد فیصلہ سنی جاؤ اٹھ کے میرے نبی اس نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او دا گریبان پکڑ کے فرمایا باپ دیاں شکایتاں کرنا والی آؤ سن محمد عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا میرا محمد فیصلہ بے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا جی میں تو اپنے باپ دے تیری کمائی تیرے باپ دی جی میں تو باپ دے نا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو باپ دے تیری ساری کمائی تیرے باپ دی ہے تو کون ہمیں اپنے باپ دے حصے نکالن والا تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں تو تے آپ باپ دا حصہ ہیں عید گزری تے اگو آن والی ہے کہ باپ تے ماں دی قدر وکھنی ہے عید والے دن وکھی جدو سارا زمانہ نوے کپڑے پا کے عید مناتا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے لوکاں عید مناؤ دے ہونا
قبرستان چ کسے ماں دی قبر تے روندے ہونے کسے باپ دی قبر تے روندے ہونے جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی پوچھ انہاں کول باپ کی ہوندا ہے انہاں نوں عیداں بھی عیداں نہیں لگدیاں جنہاں دے ماں پہ ٹر جاندے نے دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے سکھ آ جان تے یاد پھر ماں پہ ہی ہوندے نے انہاں دی قدر کر لو اے ٹر جان تے رات نوں سرانے چ دیکھ کے بندہ ہسنا تے روندا ہے کوئی اونج بلاوے جویں امی بلاندے سن کوئی اونج پیار کرے جویں ابو جی کردے سن پر ٹر جاواں تے پھر حسرت باقی رہ جاندیاں نے انہاں نوجواناں آکھیا او شعر سنایو آبی جا باللیل زلفا واریا ہن کیدا کیدا دل کردا ہے یا میں ٹر جاواں یا حضور آ جاواں ایتھے ہاتھ ایتھے سارے بھائی میں بیٹھے کیتے جنہوں حضور دا انتظار ہے جنہیں ایتھے اس واسطے محفل سجائی تے آیا کہ اج حضور دی یاداں دا دیوا والے میں بھی بالو چلیا او ایتھے ہاتھ رکھے نا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو سٹیج والے تسی بھی سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا ندیوا بالیا یاد تیری بالیا انہیں آوی جا پلین زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا پلین زلفا والیا آوی آوی نام چلاوی جان تیرے تمہاری تویں جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا کلیل زلفا والیا شہ بار چڑی کو ٹھہتے تے میں اتری سیواری ہن تے آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا پلیل زلفا والیا ہن کریم پارک والے میرا دل کردہ میں چپ کر جاواں تسی پڑے آج ہاتھ بلند کر کے کباری بلند آواز مل کے سارے آنکھوں آوی جا اے زلفا والیا انہیں آوی جا باللیل زلفا والیا لو بھائی انشاءاللہ